بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من لزم الاستغفار جعل اللہ له من كل ضيق مخرجا ومن كل هم فرجا ورزقه من حيث لا يحتسب۔ عدل کرے تے بھائی تھر تھر کمل اچیاں شاناں والے، فضل کرے تے بخشی جاون کئی مکالے۔ جے اسی ویکھیے عملہ والے ککھ نہیں ساڈے بلے، مولا جے ویکھیے تیریاں رحمتاں والے تے پھر بلے بلے بلے۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہوں سید کائنات امام القبلتین جد الحسن والحسین تاجدار ختم نبوت رحمت للعالمین شفیع المذنبین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم آدی ذات اقدس و اطہر اعلیٰ اولا بالا واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ جامع مسجد صفیہ اہل حدیث لاہور دے اندر میری اور تواڈی آج دی اس بر وقت عظیم الشان باذوق حاضری نو اللہ تعالیٰ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ فضیلت الشیخ حضرت علامہ مولانا قاضی اللہ دتا صاحب حافظہ اللہ عافی اللہ ان مدان اللہ بطول حیاتی، اللہ تعالیٰ انہوں دی محبت پیار ذوق شوق اپنے دربار اندر قبول فرمائے اور انہوں دیاں خدمات قبول فرمائے اور انہوں دا سایہ خاندان تے جماعت تے ساڑے تے توڑے تے اللہ تعالیٰ تا دیر سلامت فرمائے۔ ایک مقام قرآنی اور ایک حدیث مبارکہ تلاوت کرنے دی سعادت حاصل ہوئی ہے۔ قرآن و حدیث دی روشنی اندر
اج دا عنوان اور بیان عرض یہ کرنا ہے کہ جدو اللہ والوں کوئی آفت ازمائش آندی ہے تے او دے چو آپاں نجات کداں حاصل کرنی، اپنے منصوبیاں نال، اپنی ذہن سازی نال، اپنے عقل نال، اپنی کیٹاگریاں نال، اپنی سکیماں نال، اپنے پروگراماں نال، اپنے مال دولتاں نال اسی کدی بھی اللہ والوں آئی آفت اور ازمائش دا نہ مقابلہ کر سکتے ہیں نہ ہی انہوں ٹال سکتے ہیں، کیونکہ جدو آفت اور ازمائش رب والوں آندی ہے، بھاویں زلزلے دی صورت اندر ہوئے، بھاویں سیلاب دی صورت اندر ہوئے، بھاویں کسی صورت اندر ہوئے، تے اللہ دی بھیجی آفت نال کون جمع کائنات اندر بندہ جڑا لڑ سکے یا مقابلہ کر سکے۔ حالیہ حالات ملک پاکستان دے تواڈے سامنے نے، قریباً ساڈا ملک ڈب بھی گئے، کی بچیا؟ سندھ ڈب گیا، بلوچستان ڈب گیا، پختونخوا دا کافی حصہ زیر آب آ گیا، تے جے رہندا کھیندا کچھ پنجاب دا حصہ بچیا بھی ہے تو نہ بچے ورگا۔ اور اتنی بڑی آفت سیلاب دی صورت اندر آئی ہے میرے بھائیو کہ تسی اندازہ لگاؤ اللہ دی رحمت بغیر ہوں ساڑی قوم اور ملک دوبارہ اپنے پیراں تے کھڑا نہیں ہو سکتا، جنیاں امدادہ تعاون جو مرضی کر دے رہو۔ ایک بندے نے اگر اپنا مکان تیار کرنا ہوئے او دے 15-20 سال زندگی دا عرصہ لگ جاندے، اگر سرکاری ملازم ہوئے تو کہندے پنشن آ کے پھر میں پہلے ہاتھا خریداں گا، پلاٹ خریداں گا، اور پھر او خرید کے تے پھر او دے بعد میں انہوں تعمیر کراں گا، ٹھیک ہے؟ تو قریباً پاکستان دے 3 حصے ڈب گئے، رڑ گئے، گھروں بیکار دنیا ہو گئی، انہوں نے ہون اپنے قدمہ تے کھڑے ہون نو اور پھر دوبارہ پہلے والی زندگی حالات دے اندر آن تے یہ بڑا وقت ہے۔ اور سب تو بڑی چیز جڑی میں عرض کرنی ہے کہ آفتاں ازمائشاں اور حالات دی درستی واسطے، اپنی کمزوریاں نو طاقت اندر بدلن واسطے، اپنے حالات بہتر کرن واسطے اور ترقی واسطے، خوشحالی واسطے، فصلہ دی آبادی واسطے، روزی روٹی رزق واسطے، قرضے دی دوری واسطے، ہمہ قسم دی پریشانی، آزمائش، آفت اور مصیبت دا ایک واحد حل ہے، ایک کوئی ذریعے کہ اپا سارے دے سارے مسلمان لوٹ آئیے اللہ وال، پلٹ آئیے اللہ وال، آؤ اپنے رب نو منا لئیے اور اس ذات دے نال رجوع کر لئیے جدے تو بڑی ذات کائنات اندر ہے ہی کوئی، اور جس دے امر بغیر پتہ بھی نہیں ہلدا، اور اس دا فیصلہ کن فیکون نال چلدا ہے، کائنات دا خالق ہے، عرشہ دا مالک ہے، بے نیاز بادشاہ ہے، وحدہ لا شریک ہے۔ او دے دربار اندر سانو توبہ دی ضرورت ہے، استغفار دی ضرورت ہے۔ جڑے انہاں آفتاں دی ذات اندر آ گئے انہاں نو ہی اللہ کو توبہ استغفار کرنی چاہیے ہے، اور جڑے سی بچیاں ایہو جے حالات ویکھ کے عبرت حاصل کردیاں سانو ہی اللہ کو معافی منگنی چاہیے۔ جدو اللہ انج دے حالات وکھاندے نا تے اس واسطے کہ تسی توبہ تائب ہو جاؤ، اور یاد رکھو لاہور دے بسنے والو، اللہ تعالی کدی بھی اپنی مخلوق نال ظلم کردہ؟ کیا نعوذ باللہ معاذ اللہ اللہ ظالم ہے؟ استغفر اللہ، نعوذ باللہ، نہیں، تیرا رب ظالم نہیں ہے، تیرا رب عادل ہے، عدل کر دے۔ اللہ تو بڑا عادل کوئی نہیں کائنات دے اندر، دنیا آخرت دے اندر، اس واسطے رب ظلم نہیں کردہ۔ اے جو کچھ آفتہ مصیبتاں دیا نے اصل دے اندر ساڑھے اپنے ہتھاں دی کمائی ہوندی ہے، اور ساڑھے اعمال دی شامت ہوندی، ساڑھے کرتوتاں دی وجوہات ہویا کر دی۔ اس واسطے ایک قوم دیکھ لو بھئی جتھے اللہ رسول دی نافرمانی ہوئے،
تے پھر اوتھے سیلاب نان تے ہور کی ہوئے؟ جتھے سود عام ہوئے، ظلم عام ہوئے، رشوت عام ہوئے، ملاوٹ عام ہوئے، شرک ہوئے، چینی سٹاک کیتی جاندی ہوئے، کھاد سٹاک کیتی جاندی ہوئے، نا حق قتل کیتا جاندہ ہوئے، ڈکیٹیاں کیتیاں جاندیاں ہون، اور ظلم دی انتہا ہے کہ دنیا سیلاب دے اندر رڑ گئی ہے۔ جڑے فنڈ کر رہے نے یا راشن تقسیم کر رہے نے ویلفیئر والے، یا جڑے اللہ دراج خرچ کر رہے نے، اللہ انہوں دا قبول کرے۔ اس معاملے دے اندر بھی بددیانتیاں تو آجے بھی باس نہیں آ رہے۔ ایک ایک بندہ کنہ راشن وصولی جا رہا ہے، اور کئیاں بندے نے اتھے جا کے ویکھو اسی تکیا ہے کہ بندے اپنے منڈے کو بندے نے وہ لینا چلا چھڑے نے۔ کوئی بندہ گڈی ٹرک راشن لے کے جاندے، وہ پہ جاندے نے، ساری گڈی لے کے پچ جاندے نے۔ اور پھر تساں ویکھے ہوئے گا سوشل میڈیا تے کہ ایک جناب گھر والے وہ کتے راشن امداد آئیے لین واسطے گئے نے، تے سڑک تے پانی چو گزر دے کراس کر دے، تے مگر کشتی لے کے چند بندے انہوں نے ویکھے بھی یہ ہونے امداد لین ادھر نکل گئے نے۔ پچھو گھر جڑا کوئی بچ گیا، کوئی چھپر، کوئی ٹاری، کوئی ڈور، کوئی ڈنگر، کوئی حیوان معلوم ہوشی ویلے نے، او مگروں او کھول کے لیند ہو گئے۔ اے حال ہو رہا ہے انہاں دناں دے اندر بھی میرے بھائیو۔ اور تسی ویکھ لو کوئی ایکسیڈنٹ ہو جائے، رب ظالم نہیں، اللہ ظلم نہیں کرتا اپنی مخلوق نال، او تے ماں نالوں بھی زیادہ پیار کردے اپنے بندیاں نال۔ کوئی ایکسیڈنٹ ہو جائے لوگ جیباں کٹنیاں شروع کر دیندے نے، کوئی ایکسیڈنٹ ہو جائے بندے موبائل کرنے شروع کر دیندے نے، ہاں جی برات چاندی ہوئی، شادی بھی ہوئے، زیور چوری کر لیندے ہیں، ہاں جی ساڈے اے اعمال نے جنہ دی وجہ تو اے ساڈے تے آفت اور مصیبتاں آ رہی ہیں۔ وقت ہے رب دے کولو توبہ کرنے دا، وقت ہے رب دے کولو معافی منگنے دا، استغفار کرنے دا میرے بھائیو۔ اور یاد رکھو اگر اجے بھی اسی نہ سدھرے، اگر اجے بھی اسی نہ سنبھلے، اور اجے بھی اگر اسی اللہ دے در دی طرف نہ آئے، توبہ استغفار دی بہت اشد ضرورت ہے، تو پھر دیکھ لو ساڈا انجام بہت برا ہوئے گا، اور آخرت بھی تباہ و برباد ہو جائے گی۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اور اللہ نے قرآن اندر فرمایا ہے، تسی دیکھ لو سیلاب آئے ہیں، زلزلے بھی آئے سن، آفتاں بھی آئیاں نے، مصیبتاں بھی آئے، دنیا اکھاں دے سامنے رڑ دی مردی اسا ویکھ لئیے، لیکن مینوں دسو قاضی صاحب کنے بندے نمازی بنے نے، کنے مسجد چاہے نے نماز تے؟ اگر کسی مسجد اندر کو 5-7 نمازی سانتے ہوتے تو 8واں نہیں بنیا، اگر کسی مسجد اندر اگر 20-30 نمازی سانتے ہونا تو قطعیاں نمازی کو نہیں بنیا۔ اگر پہلے جھوٹ فراڈ دغا بددیانتی ہیرا پھیری چلدی سی، مینوں دسو کنے بندے نے، کیڑا بندہ ہے جنہیں توبہ کی تھی اللہ میری آج دے بعد توبہ؟ آفتہ مصیبتاں ویکھ کے بھی اسی پھر بھی نہیں سدھر دے، پھر بھی نہیں سنبھل دے، پھر بھی توبہ نہیں کر دے۔ ہر بندہ کہندا ہے کہ پورا ملک ٹھیک ہو جائے، قوم ٹھیک ہو جائے، سب اچھا ہو جائے، لیکن اپنے آپ نو سدھارن واسطے، سدھا کرنے واسطے کوئی بھی تیار نہیں ہوندا۔ علامہ اقبال نے کہا سی ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ۔ والدین چاہتے نے اولاد ٹھیک ہو جائے، لیکن ماپے خود نہیں ٹھیک ہوندے۔ اولاد ہو جائے ٹھیک، اسی جتھے ہاں اتھے ہی رہیے۔ وڈا بھرا آندا نکے ٹھیک ہو جان، لیکن وڈا جڑے وہ جو مرضی کردا پھرے آندے میری خیر ہے، پر نکے نو ٹھیک ہونا چاہیے۔ استاد آندے شاگرد ٹھیک ہو جان، استاد پاویں جو مرضی لگے کر دے لگا پھرے۔ امام کہندے مقتدی جماعت ٹھیک ہو جان، میں جو مرضی ہاں جدہ مرضی ہاں جے مرضی کردا پھرا۔ ہر ایک بندہ کہندا ہے کہ سب ٹھیک ہونا چاہیے، سب اچھا ہونا چاہیے، ملک و قوم بہتر ہونی چاہیے، اور تو پہلے خود تے ٹھیک ہو جا۔ آؤ اپنے رب دی طرف، توبہ استغفار دی اس وقت بہت زیادہ سخت ضرورت ہے۔ آ جاؤ پلٹ آؤ اپنے رب دی طرف ہو۔ اے میں وظیفہ بھی دساں گا اور بیان بھی دساں گا کہ انہاں آفتاں، سیلاباں، مصیبتاں، ازمائشاں اور اے ہو جے واقعات و معاملات دے اندر سب تو بہترین حل یہ ہے کہ اسی اپنے اللہ ور رجوع کریے، آؤ پلٹیے، رب ناراض ہو چکے ہیں، انہوں راضی کریے، منا لئیے۔
توبہ کریے استغفار کریے کثرت دے نال استغفار دا وظیفہ کریے انشاءاللہ دنیا بھی بہتر ہو جائے گی آخرت بھی بہتر ہو جائے گی کہو انشاءاللہ آئیے ذرا بات متوجہ نال سماعت فرمائیے اور میں تانوں حوصلہ دلان دیا ہویا حدیث پاک دی روشنی اندر دساں اگر اس قسم دی کوئی تکلیف آندی ہے پریشانی آندی ہے تے کافر بندے تے آفت اور عذاب دے طور تے آیا کر دیئے اگر کسی مومن مسلمان تے کوئی پریشانی آ جائے تے او دے اللہ درجے بلند فرما دیندے بیماری آ گئی ہے اگر مومن تے آئیے تے اللہ دے درجے بلند کر کے گناہ معاف فرما دینے اگر فاسق اور کافر تے آئی ہے بیماری تے او دیتے مصیبت بن کے آئی ہے اور پکڑ بن کے آئی ہے وہ بیماری اس واسطے اگر کوئی ازمائش تکلیف آ جائے او دے اندر صبر کریے اللہ درجے بلند فرمائے گا اور چاہیدہ ہے کہ توبہ استغفار کریے اللہ دے در تے آ جائیے نبی رحمت سونے محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے فرمایا جدو بندہ اللہ دے در تے آندا ہے تے اللہ دی رحمت دے وال چل کے جاندی ہے اگر بندہ چل کے جاندا ہے اللہ دی رحمت دے وال دوڑ کے جاندی ہے سبحان اللہ او تو آ تے صحیح اللہ دے در تے او تو رب نو منا تے صحیح جے نہیں سمجھ آ رہی تے پھر میں سادہ جی گل تینوں سناندا واں میں آندا ہن رب دے در تے چا سارنو جھوکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا ہن رب دے در تے چا سارنو جھوکا پیچھے کم نہیں آونا تیری التجا اے بنگلے زمینہ تے گڈیاں نہ ہو سن جیباں کفن نو لگیاں نہ ہو سن جیباں کفن نو لگیاں نہ ہو سن تیرے بینک بیلنس نہ کر سن وفا پیچھے کم نہیں آونی تیری التجا ہن رب دے در تے چا سارنو جھوکا گزر جا سی ویلا پیچھے کر سے کیا کتنی پیاری تعلیم قرآن پاک نے ارشاد فرمائی ہے اور حدیث پاک نے کتنی پیاری تعلیم ارشاد فرمائی ہے امام الانبیاء مٹھڑے پیارے سونے محبوب محمد صلی اللہ علیہ درود پاک پڑھان دے اندر سستی نہ کریا کرو سستی نہ کریا کرو درود گج کے رج کے پیار نال محبت نال ذوق نال شوق نال ذرا گوڑے چھوڑے چھڑ کے تے محبت نال اللہ دے گھر دے اندر جمعے دی مبارک گھڑیے جیڑا بندہ درود پاک پڑھ دے درود شریف پڑھ دے نہ سونے دے نبی دا نام پاک سن کے اللہ دیاں مصیبتاں وی ٹال دیندے نے اللہ دے تے رحمتاں وی فرما دیندے نے درود پاک پڑھن دیاں بڑیاں برکتاں خین اللہ جدو سونے نبی دا سونا نام آئے تے سانو درود پاک اپنے آپ ہی پڑھ دینا چاہی دینا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے دے ہے چرچا عام محمد دا صلی اللہ علیہ وسلم استغفار دی ضرورت ہے میرے بھائیو دیکھو نا غور کرو میں ذرا قرآن پاک پڑھدا چاہوانا سیدنا حضرت آدم علیہ السلام نے جدو نا کول خطا ہو گئی ہے بھول ہو گئی ہے نا تے اماں جی حوا دے کولو بھی بھول ہو گئی ہے نا تیری ماں دے کولو بھی بھول ہو گئی ہے تے میری ماں دے کولو بھول ہو گئی ہے تیرے باپ دے کولو بھول ہو گئی ہے تے میرے باپ کولو بھول ہو گئی ہے بلکہ پوری کائنات دے
دے پوری انسانیت دے سارے جہان دے باپ نے سیدنا آدم علیہ السلام اور دنیا دی ماں اماں حوا مائی باپ بھول گئے نے تے اللہ نے جنت چو زمین تے اتار چھڑیا ہے جنت چھوٹ گئی ہے جنت چو نکل گئے نے ایشا تے موجاں تے جنت دیاں نعمتاں دور چلیاں گئیاں کھین اتر آئے نے دنیا تے زمین تے آ گئے کھین رب ناراض ہو گیا ہے ہن روٹھے رب نو راضی کداں پہ کر دینے توبہ کر کے استغفار پڑھ کے توبہ کر کے استغفار پڑھ کے ایک تے جنت چلی گئی ہاتھ وچوں دوجا رب ناراض ہو گیا تے تیجا آپس اندر جدائی پہ گئی ہے نا اگر مصیبت دا وقت بھی ہوئے تے میاں بیوی کٹھے ہون تے ایک دوجے دا سہارا بن جاندا ہے ایک دوجے دا آسرا بن جاندا ہے جدا عام بزرگ آندے نے کہ پچھلی عمر دے اندر اللہ کرے کسے دی بی بی نہ فوت ہو جاوے کسے دی گھر دی نہ مر جاوے نا کیونکہ او خدمت دھیاں بھی نہیں کر سکدیاں او خدمت نواں بھی نہیں کر سکدیاں جڑیاں پچھلی عمر دے اندر بیماری دے اندر زندگی دا ساتھی بندے دی خدمت کردا ہے زندگی دا ساتھ نبھان والی بیوی جڑی خدمت کردی ہے بیماری دے اندر دکھ دے اندر تکلیف دے اندر پریشانی دے اندر تے ایتھے بڑا عجیب جہا معاملہ بن گیا ہے ایک تے رب ناراض ہو گیا وے دوجا جنت ہتھوں چلی گئی ہے تیجا میاں بیوی آپس اندر جدائیاں پہ گئیاں ہیں بیوی نو نہیں پتا کہ میرا گھر والا کتھے تے گڑے حال اندر ہے گھر والے نو نہیں پتا کہ اللہ دی بندی میری بیوی کتھے تے گڑے حال اندر ہے او ادھر رو رہی ہے ادھر رو رہے تے استغفار پہ کر دینے استغفار جاری ہے اور برکتہ ویکھو ثمرات ویکھو استغفار دے بابا جی آدم علیہ السلام استغفار کر دے گئے نے اماں جی حوا استغفار کر دیا گئیاں نے جدوں استغفار پڑھ دے گئے نے اللہ راضی بھی ہون دے گئے نے توبہ بھی قبول ہون دی گئی ہے تے رب نے دوواں وچھڑیاں میاں بیوی نو آپس اندر بھی ملا چھڑیا وے دوئے وچھڑے میاں بیوی آپس اندر مل بھی جاندے نے تیرا بھی راضی ہو جاندے نے توبہ بھی قبول ہو جاندی ہے اور وہ جملے کیڑے سن جڑے جناب آدم علیہ السلام دعائیہ طور دے پڑھ رہے سانا کیڑے کلمات سانا قرآن پاک اندر لکھے ہوئے کتے لکھے اے رب دا قرآن پہ پڑھ دانگا پارا پہلا سورہ بقرہ حق دا اعلان پہ کردہ فرمایا فتح لگا اللہ فرماتے ہیں آدم نے اپنے رب کو لو چاند کلمے سکھ لے نے کیڑے کلمے فتح علیہ تے پھر وہ پڑھ دے گئے تے توبہ قبول کر دے گئے رب نادی انہو هو التواب الرحیم اللہ تعالیٰ تواب ہے اللہ تعالیٰ رحیم ہے او کلمے بھی اللہ نے قرآن اندر بیان فرمائے ہیں کہ حضرت آدم جی استغفار والے کلمے بول رہے ہیں آدھنے ربنا ظلمنا او ساڑے اللہ جی اسی ظلم کر رہا ہے انفسانا اپنیاں جاناتے وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا جے تو سانو معاف نہ کیتا تے ساڑے تے رحم نہ کیتا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اسی خسارہ پان والے وچ ہو جاواں گے اسی گھاٹے تے سانو کوئی گھاٹے کولوں نہیں بچا سکے گا اللہ استغفار دی برکت ہے جتھے استغفار ہوئے نا اوتھے اللہ عذاب نہیں آن دیندے جتھے استغفار ہوئے نا اللہ آئے عذاب نو وی ٹال دیندے خینا آؤ درا قرآن پاک پڑھو سنو رب دی کلام حق دا اعلان ہے سچ دا بیان ہے حضرت یونس نبی نے اللہ نے فرمایا اے نہیں
نہیں من دے اے نہیں سن دے اے نہیں آنکھیں لگ دے اے نہیں میری عبادت کر دے اے نہیں یونس علیہ السلام جی تواڈی اطاعت اور فرما برداری کر دے ہن تھوڑا جنہ ٹھہر جاؤ حجت پوری ہو گئی ہے ہن میں نہ تے اپنا جلدی عذاب لے کے آن والا خام لیکن میرے عذاب آن تو پہلے پہلے میرے پیغام آن تو پہلے پہلے تسی کالی پہ کے تے ایتھوں نکلنا جایا جے ایتھوں نکلنا جایا جے چھڑنا جایا جے قوم نو نکلنا جایا جے نا حضرت یونس علیہ السلام بات سمجھے انہوں نے کیا ہون ایتھے میرا رہن دا مطلب ہی کوئی نہیں ہے ہون ایتھے میرا رہن دا مقصد ہی کوئی نہیں ہے جدو انہوں نے منی نہیں ہے تے میں سنان دی کسر نہیں چھڑی میں سنا چھڑے میں پڑھ چھڑے میں بیان کر چھڑیا گئے میری ڈیوٹی پوری ہو گئی ہے انہوں نے منیا کوئی نہیں ہے ہون انہوں تے رب دا عذاب بان والا ہے لہذا میں انہیں تھے کی رہ کے کرنے پر میں نکل جانا میں جلدی نکل جاواں انہاں کول کی رہنے اے ہو جیاں لوگاں کول کی بینا ہے اے ہو جیاں قوماں کول میں کی کرنا ہے اے ہو جے علاقے کے اندر میں کی کرنا ہے حضرت یونس نبی کالے پہ کے چل گئے خین رب دا حکم نہیں آیا رب دا آرڈر نہیں آیا ایویں کالے پہ کے گھبرا کے پریشان ہو کہ اللہ دے نبی یونس علیہ السلام چل پیندے نے چلدے تے چلدے آ جاندے نے دریا دے کنارے تے اگے کشتی لگی ہوئی ہو دے اندر بہ جاندے کھین جڑے ویلے پور بھریا تے بیڑی چل پئیے جڑے ویلے کشتی روانہ ہوئیے بیڑی چلیے جڑے ویلے درمیان دے اندر بیڑی گئیے تے کشتی بھمر دی اندر پھنس جاندی ہے ہچ گولے لین لگ جاندی ہے او جڑا ملا سی نا او آندا سی میری فالت تبیرے بن دیے کہ اس بھرے بیڑے دی اندر پور دی اندر انج لگ دے جویں کوئی اپنے آقا دا غلام میں جڑا بغیر پوچھے آگے گناہ کر بیٹھا وے تے مہربانی کرے چھال مار جاوے پانی دی اندر اس ایک دے گناہ دی وجہ تو سارا بیڑی نہ ڈوب جاوے تے ساریاں دی جان لین دا سبب نہ بن جاوے اور تانوں پتہ نہ جدو عذاب آندنی اللہ دے سکی دنال گلی بھی سڑ جاندی ہے جدو عذاب آندنے نا ادوں پھر گناہگاراں دنال نیکوکار بھی متاثر ہو جایا کر دے خین نیکوکار بھی نالی متاثر ہو جایا کر دے خین نا میرے بھائیو ہاں ذرا سنو نا کہ میں متاثر ہو جایا کر دے ہیں نیکوکار بھی اے جو میں سلام آئے نا تے دے اندر سارے متاثر ہو گئے جڑے نیک سن او بھی لڑ گئے جڑے امام مسجد سن او بھی دنیا تو چلے گئے مال مویشی ڈنگر روڑ گئے کھرلی کھانٹے چھپر روڑ گئے ٹوٹ گئے کاواں چڑیاں دے گھارا ٹالی بیر تے ککر روڑ گئے پنڈ دی وڈی مسیت ڈھہ گئی دریاں پارے ممبر روڑ گئے اللہ میری توبہ پنڈ دی وڈی مسیت ڈھہ گئی دریاں پارے ممبر روڑ گئے دھیرانی دے ویالی سانبے بالن بخشے بستر روڑ گئے کی دساں نقصان دی قیمت ہیریاں ورگے پتر روڑ گئے اے سلاب نے او خدا دی قسم دنیا مذاق سمجھ دیئے نا اللہ اس نوجوان دے کولو پوچھو نا نوجوانو اے میں ہاتھ بن کے تو اپیل کرانگا منت کرانگا پتہ نہیں قسمت دے نال سرفراد حیدر تیرے کھلا گیا ہے پھر زندگی دا پتہ کوئی نہیں ہے میں آنے گیا کوئی نہیں آنا میں آماں گا توڑے جو کوئی ہوئے گا یا نہیں ہوئے گا لیکن گاللہ جلہ نے ٹیم لے آندے تو یاد رکھ لینا جڑے اپنے والدین دیاں گستاخ کر دینے جڑے اپنے والدین دیاں نافرمانیاں کر دینے جڑے اپنے والدین دیاں بغاوتاں کر دیکھیں انہاں نو عبرت حاصل کر کے استغفار کرنی چاہیے نوجوانو کئیاں دے والدین اکھاں دے سامنے پانی اندر روڑ گئے نے
کئیاں دے بڑھے باپ اکھاں دے سامنے پانی روڑ کے لیندا گئے تے انہاں دا وس نہیں چلیا کئیاں دیاں ماواں پانی اکھاں دے سامنے لے کے نکل گیا ہے رڑ گئیاں ہیں لیکن انہاں دا وس نہیں چلیا والدین بڑی قیمت وا ہے قدر کر انہاں دی عزت کر انہاں کولوں پوچھنا جنہاں دے والدین دنیا تے نہیں رہے میں حیران ہوندا واں جدوں ماپے مر جاندے نے تے مگروں دنیا بڑیاں داستاناں بنا لیندی ہے مگروں دنیا بڑی باتونی بن جاندی ہے ایک اللہ والا تڑا پیو نے کیا کیتی جوندیاں خدمت نہ ماپیاں دی مویاں ڈھونگ رچاون دا کی فائدہ پہلے کول بہ کے دکھڑا پھولیا نا پچھو رون کرلاون دا کی فائدہ سا ہوندیاں بھوک نہ پیاس بجھی پچھو دیگاں چڑھاون دا کی فائدہ حیدر جدے تے ماں پہ نہ گئے راضی انہوں مکے والوی جاون دا کی فائدہ جدے تے ماپے ناراض نے او مکے بھی جاوے تدیاں توبہ کتھوں قبول ہو سکدیاں ہیں او مدینے بھی جاوے تنوں معافیاں کتھے مل سکدیاں ہیں نوجوانوں والدین دی قدر کرو نا انہاں کولوں پوچھو جنہاں دے ماپے رڑ گئے ہیں دنیا تو چلے گئے ہیں سیلاب دی نظر ہو گئے ہیں قدر کر اپنے والدین دی استغفار پڑھ لے استغفار پڑھ لے معافی مانگ لے اے سیلاب آندے نے مینوں تینوں عبرت سکھان واسطے مینوں تینوں متاں دین واسطے سیلاب آندے ہیں ایک اللہ والا میرے علاقے دا بولیا انہیں بڑی پیاری گل کیتی ہے محبت نال سنو ذرا او کی آندے اللہ والا سیلاب دی منظر کشی کردا ہے اور خدا دی قسم اوے نوجوانوں تسی موبائل تو فارغ نہیں ہوندے اوے تسی میچاں تو ویلے نہیں ہوندے او تسی پب جی کھیڈن تو فارغ نہیں ہوندے اوے تسی جناب موٹر سائیکلاں دے اوتے اللہ اکبر ون ویلنگ کرن تو فارغ نہیں ہوندے تسی دنیا دیاں عیاشیاں تو فارغ نہیں ہوندے ہوٹلاں تو فارغ نہیں ہوندے تسی جناب سون تہاڈیاں نینداں ہی نہیں پوریاں ہوندیاں اوے تانوں کی پتہ ہے جاؤ خدا دی قسم قیامت دا منظر ہے سی نکے نکے معصوم بچے نے ماپیاں دی اکھاں دے سامنے پانی چ رڑ دے جا رہے نے ماپیاں دا واسی نہیں چلدا جس باپ دا معصوم بچہ پانی روڑ کے لے جا رہے اور کھلا ویندے پیا او دے تے کی گزردی ہوئے گی جس باپ دی معصوم بچی ننی کلی پانی روڑ کے اکھاں دے سامنے لئی جاندا ہے اور او دا واسی نہیں چلدا ویندا پہ اکھاں دے سامنے کہ میری نکی جی تھی پانی اندر روڑ کے مردی جا رہی ہے اس باپ دے دل کولوں کدی جا کے پوچھنا او دے دل تے کی بیتی ہے انہاں والدین دے کولوں پوچھنا انہاں ویراں دے کولوں پوچھنا جنہاں دیاں بھیڑاں اکھاں دے سامنے پانی روڑ کے لئی گیا ہے انہاں والدین کولوں پوچھنا جنہاں دے گبرو پت پانی اکھاں دے سامنے روڑ کے لئی گیا ہے جنہاں دے مال ڈنگر مویشی گھر بار ہر شے ختم ہو گئی ہے اللہ لاج کھلے آسمان دے تلے بیٹھے ہوئے ہیں اور اللہ والے فریاداں پہ کر دے ہیں توبہ کرو میرے بھائیو استغفار کرو اللہ وقت آن لگیا دیر نہیں لگدی اوے وقت بدلن لگ دیر نہیں لگ دی کدی مذاق نہ اڑایا کر کسے دا کدی کسے نو نقلہ نہ کریا کارا تماشا تے شغل مذاق نہ سمجھا کارا کہیں این دی بھی میں ویکھے نے بندے جڑے منو گڈیاں ملے نے میں کہ تسی راشن لے کے جا رہے ہو آکھے نہیں جی میں کہ امداد کرن جا رہے ہو آکھے نہیں جی میں کہ خیمے لے کے جا رہے ہو آکھے نہیں جی میں کہ مچھردانیاں لدیاں نے آکھے نہیں جی میں کہ پھر جان دے کیوں پہ جے کادے لے کی کرن واسطے جا رہے جے مینوں آدھے مولوی صاحب اسی تے پانی ویکھن جا رہے ہیں اللہ میری توبہ اور ظالمہ اے شغل سمجھے یہ تماشا سمجھے نا اللہ والا آندہ ہے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے مٹے نامیوں کے نشان کیسے زمین کھا گئی
ہے جواں کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ مت تماشے نو سمجھو نا، اللہ کو توبہ کرو، توبہ کرو، استغفار کرو نا۔ اللہ تینوں می بھائی سن درا، میں تیرے حکم دی تعمیل کر دیاں اور حاجی صاحب دی فرمائش پوری ہو جائے۔ حاجی ظفر صاحب اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے نا۔ جس علاقے اندر سیلاب آئے نا، اسے میرے علاقے دے ایک پروانہ بولے، انہیں بڑی پیاری گل کیتی ہے، آندے سیلاب دی آفت تو سب نو بچا مولا، ایک تیڑے سوا ساڈا بیا کوئی نہیں خدا مولا۔ سمجھنے دی کوشش کرو، اگر سرے کی سمجھ درنا آوے تاویں ثواب پورا ملے گا۔ اور واقعہ انجی حالات بن گئے خین دا، اللہ سن تو جنال کی حالات بنے خین۔ تیڑی دھرتی تے بن ظالم اسا باویں ظلم کمایا، تے کو کر ناراض خدایا اسا اپنا سب ونجایا۔ سانو اپنی خطاواں دی پئی مل دی سزا مولا، سیلاب دی آفت تو سب نو بچا مولا۔ آمین کہہ دیو۔ اللہ اور کی حالات بنے ہیں میں قربان جاواں۔ اللہ تھی گھر دے گھر فنا گئے، ہو ماں تو بچڑ جدا گئے، کچھ پھول معصوم ماواں دے خاص پانی نال وہا گئے، کچھ پھول معصوم ماواں دے خاص پانی نال وہا گئے۔ انہاں روندیاں ماواں نو تو آپ رہا مولا، سیلاب دی آفت تو سب نو بچا مولا۔ آمین کہہ دیو۔ اللہ استغفار دا کوئی حل ہے، واحد حل ہے، کوئی ذریعہ ہے۔ میں گل ختم کرنا چاہنا، انت لینا چاہنا، ذرا سنو محبت اور پیار دے نال۔ استغفار، اوے خدا دی قسم ہے تسی جننے بندے آئے بیٹھے ہو ماشاءاللہ مسجد بھری ہوئی ہے، کھچا کھچ اندروں بھی برانڈا بھی، اندر بار کافی ساتھی نے، میریاں مائیاں بہنیں دے الگ آئیاں ہون گی اللہ دے فضل و کرم دے نال۔ اللہ میریاں ماواں نو صحت ایمان والیاں زندگیاں عطا فرما دے وے، اللہ میریاں بہناں نو ایمان دیاں دولتاں نال مالا مال فرما دے وے، اللہ کدی دکھ نہ دے زندگی دی اندر، اللہ سیدہ فاطمہ دیاں قدمہ دی اندر جگہ نصیب فرما دے وے۔ آؤ درہ سنو میں عرض کرنا چاہنا، اگر استغفار کافر بھی کر لوے اللہ او دا بھی عذاب ٹال دین دینے، کافر بھی اگر کر لوے استغفار تے اللہ او دا بھی عذاب ٹال دین دے ہیں۔ اوہ تو تے مومن ہے، تو تے مسلمان ہے، تو تے اللہ رسول دے منن والا ہے، تو تے میرے سونے نبی دا فرما بردار ہے، اور کملی والے دے منن والا ہے، ولیاں دے منن والا ہے، قرآن دے منن والے، نبی دے فرمان دے منن والا ہے، صحابہ دے منن والے، اہل بیت دے منن والا وے۔ اللہ اکبر۔ کون صحابہ اگر گل آئیے تے میں عرض کرنا چاہتا ہاں، اللہ اکبر شان بیان جیندی خود کی تی قرآن ویل، کہو سبحان اللہ۔ کہہ دو ایک بار پیار نال سجا چک کے سبحان اللہ، کوئی حرج نہیں ہے ماشاءاللہ۔ مینوں معاف کر دینا، جدو صحابہ دی گل آندی ہے نا تے پھر حیدر دے جذبات وسو بار ہو جاندے ہیں۔ ایک دفعہ سجی بان چک کے پیار نال کہو سبحان اللہ، گج کے گونج پہ جائے ماشاءاللہ۔
اللہ اللہ شان بیان جیندی خود کیتی قرآن نومل سبحان اللہ صحابہ دے بارے کہنا چاہنا رحماء بینہم دی تصویر صحابہ کفار کے تے لگن شمشیر صحابہ شیر و شکارت دل ایک قلبت جانو ول شان بیان جیندے خود کیتے قرآنو ول اگلی گل بھی سنا دیندہ وہاں سونے نبی دیاں بیویاں دے بارے اور امی عائشہ دے بارے خاص کر کے ساڑیاں ہن ماواں ازواج نبی سارے ساڑیاں ہن ماواں ازواج نبی سارے عائشہ صدیقہ نو بوشان ملے بھارے عائشہ صدیقہ نو بوشان ملے بھارے او عائشہ نو من دینے او عائشہ نو من دینے جڑے صاحب ایمانو ول شان بیان جیندے خود کیتی قرآنو ول آدھرا سنو تے کو بندہ اے نہ کہے کہ صحابہ ازواج مطہرات کر دینے لیکن آل نبی دے بارے نعوذ باللہ اے نہ دا ایمان اللہ جانے کی میں دا ہے کو بندہ شک نہ لے جاوے سرفراز ہے دردی تقریر دے اندر میں تے آل رسول دا بھی نوکرا میں تے آل نبی دا بھی دیوانہ ہاں میں تے آل بیت طہار نو بھی بیان کردہ پورے ملک دے اندر کونے اندر میں بیان انہوں باندھی رہن دو کنے چلا چھڑے بجلی آ گئی ہے ہو گئے بانجی چلو ماشاءاللہ کدھر ریموٹ سسٹم تو نہیں لے کے بیٹھ بندہ اٹھے کوئی نہیں بٹنا لگے کوئی نہیں آپ پہ بند ہو گیا قاضی صاحب نے اشارہ کیتے ہیں اینج ہاتھ کیتے تو بند ہو گیا ماشاءاللہ اللہ تعالیٰ نے زندگی لمبی عطا فرمایا آمین کو اے اللہ دے ولی نے ساڑھے پیارے بزرگ نے ساتھی نے ماشاءاللہ تھوڑا قریب اگے ہو جاؤ تاکہ پیچھے میں دیکھ رہا تسی نہیں دیکھ رہے بار ساتھی نہیں ہو تکلیف پریشانی نہیں ماشاءاللہ نا ذرا انہوں واسطے آسانی ہو جائے گی تھوڑا قریب ہو جاؤ بس میں اینڈ کرنے لگا مکان لگا آگے آ جاؤ برانڈے والے آگے اندر آ جاؤ بار والے انہوں جگہ مل جاوے کچھ اوپر عورتہ چلیاں جان جگہ دی کمی ہے تکلیف ہے جتنا کتا ہونا ہے پھر گزارا کرو اللہ اجے تے ماشاءاللہ مختصر جے نوٹس اور تھوڑی جی اطلاع تے ماشاءاللہ انیاں رونقاں تے بہاراں لگ گئیاں نے یا اللہ اے جننے بھی آئے نے یا اللہ انہوں مکہ بھی وکھا دے مدینہ بھی وکھا دے بیت اللہ دے طواف بھی کرا دے تے مسجد نبوی لے جا کے اتھوں دیاں کھجوراں بھی کھوا دے تے نمازاں بھی پڑھوا دے اللہ تے صحابہ کرام دے نال اہل بیت طہار دے بارے میں ضرور کہندا وا آدھرا سن لے محبت دی گل میں عرض کرنا چاہتا ہاں جزو ایمان ساڈا آل نبی ساری جزو ایمان ساڈا آل نبی ساری اونا دا بھی نوکر ہاں جنا کربل جاواری اونا دی بھی نوکر ہاں جنا کربل جاواری تیرا تلے حیدر تیرا تلے حیدر تلوارہ تلے حیدر تیرا تلے حیدر جڑے پڑھ دے قرآن ول شان بیان جیندے خود کیتے قرآن ول اللہ ایسی آباد علیہ بیت ہے نا میرا دل کردہ وے ایک شعر میں جناب حسین دے قصیدے دے بارے پڑھ دیا آج اگر تسی اجازت دیو تو پڑھ دی ماشاءاللہ اچھا چلو اللہ تو جزائے خیر عطا فرمائے میں عرض کیتا ہے اسی کیوں صحابہ دے نال حسین کر دیا لوگوں کائنات دی اندر حسین دی ماں جی کسے دی ماں آئی کوئی نہیں تیانی بھی کوئی نہیں ہے حسین دی نانی جیسی دنیا دی اندر نہ کسے دی آئیے نانی نہ کسے دی آ سکتی ہے حسین دے پیو جا
کائنات اندر نہ کسی دا پیو آئے نہ آ سکدا ہے حسین دے نانے جیسا مینوں کعبہ دے رب دی قسم حسین دے نانے دے نال دا نہ کسی دا نانا آئے نہ قیامت کوئی آ سکدا وے پھر میں نے محبت نال ایک شعر پڑھ لین دے میں آنا رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی ہے اوہ ماں حسین دی نبی دی دھیے ہجے بھی پوچھنے حسین کی ہے اوہ گودے نبی وچ حسین پلیاں ساڈا ایمان حسین جھلیا ساڈا ایمان حسین جھلیا حسین نبی دے گھر دا جیے اجے بھی پوچھنے حسین کی ہے ہم صحابہ سے بھی پیار کرنے والے ہم اہل بیت کے بھی دیوانے ہم مکے کو بھی ماننے والے ہم مدینے کو بھی ماننے والے اللہ کے ولیوں کو بھی ماننے والے رب کی توحید کو بھی ماننے والے نبی کی حدیث کو بھی ماننے والے اللہ کے قرآن کو بھی ماننے والے نبی کے فرمان کو بھی ماننے والے انشاءاللہ اللہ کرم کرے گا قبر بھی ٹھنڈی ہو کے رہے گی اور کملی والے کے ہاتھ سے ہمیں حوض کوثر کا جام بھی نصیب ہوگا انشاءاللہ انشاءاللہ ثم انشاءاللہ رب دی رحمت بھی نصیب ہوئے گی حضور دی شفاعت بھی نصیب ہوئے گی رب دی جنت بھی نصیب ہوئے گی دو میاد کھڑے کر کے کہو انشاءاللہ دو چار بندے ہاتھ نہیں چکے میں ویکھ لینے خطیب دی نظر تو کوئی نہیں بجتا اللہ اکبر دو میں آج چکی ایماندار نال کہو انشاءاللہ اللہ گل مکا دی اینڈ کر دی نا ماشاءاللہ جے کوئی دو چار منٹ ہوتے ہو جانتے مہمان سمجھ کے میں نو معاف فرما دے جے میں کڑے روز روز آنا ہے اللہ اکبر آؤدرہ سن لو نا استغفار اگر بندہ کافر کرے اللہ او دوی ادا بٹال دیں دینے ہوئے تو تے میرے نبی دا امتی ہیں تو تے حضور دا کلمہ پڑھن والا خیم ابو جال آگے کعبۃ اللہ دندر بیت اللہ دی اندر اور آکے انہیں لڑنا پلے ہے کعبے دا اور کعبے دا لڑنا اب کے کافر پتہ کی آندے ارشان دیا ربا اگر تیرا نبی سچے مننا میں پھر بھی کوئی نہیں ہے میرے تے پتھران دی بارش نازل کر دے استغفر چاہیدہ تے سینہ بدبخت کہندہ یا اللہ جے تیرا نبی سچے تے منو ہی منن دی توفیق ہدایت دے دے اے آئے اینج کر کے لڑکا بے دنپی کھلے ہاتھ پائی کھڑا گئے تے کہندے اللہ جے تیرا محمد سچے تے میں نیوں مننا جو سچے تے میرے تے پتھران دا می برسا دے اللہ اکبر کبیر اللہ میری توبہ کننا سخت ایویں نہیں ابو جہل آندے اللہ اکبر اللہ ابو جہل اننا سخت جڑے ویلے قتل ہون لگا نا بدر دی اندر ننے جے مجاہد صحابہ دی تاؤن لان لگے مردہ مر گیا پر ابو جہل دی آکڑ نہ گئی کفر دے کڑے نہ ٹوٹے جنہ دے رب جندرے مارے بولو کوئی کھول سکدا کون ہدایت دے ایک کہن لگا میرے سینے تے چڑھے ہو تو کی پہ کر دے ہو نبی دے مجاہد صحابہ فرماتے تیری تاؤن لان لگے ہیں آندے اچھا چاہی دے اسی بھی ادو ہی کہہ دیندہ یار ٹھیک ہے میں کلمہ پڑھ دا منو کچھ نہ کیا جے لیکن پتہ کی آندے گل سنو ہے گل سنو پتہ کی ہے میری تون جدو لاؤ نا تے ایتھو درمیان چوی نہ لایا جے تے کھاڑی دے برابر رگڑ کے بھی نہ وڈے جے اے کندیاں دے برابر نا اینج ہیٹھو کر کے نیچو کر کے ایتھو کر کے میری تون وڈے جے نبی دے صحابہ آدھنے اور چلیا مشرکہ کافرہ جتھو بھی وڈیے تم بچنا تے ہے کوئی نہ انہیں کہا نہیں تو انہوں گال نہیں میری سمجھے میں آدھا وہاں جڑے ویلے میں قتل ہو جاوانا
تے جدو کافراں دیاں توڑاں پئیاں ہون گیاں نا کسی دی انی کسی دی انی کسی دی انی کسی دی انی اے سر کٹھے ہوئے ہون گے میدان دے اندر تے قتل ہون دے بعد بھی میری توڑ ساریاں چو سر اچھا نظر آوے تاکہ پتہ لگے سردار دی توڑ پئیے استغفر اندازہ لا اینو ابو جہل آندے اللہ مرن لگے بھی توبہ نصیب نہیں ہے لیکن جدو جڑے ویلے کعبے دا لڑ پکڑی کھڑا گیا نا تے سیاہ باندھ نے سونیاں او ویکھو نا ادھر ویکھو میرے نبی نے ویکھیا کہ ابو جہل نے کعبے دا غلا پکڑے ہوئے تے آندے اللہ پتھراں دی بارش نازل کر دے تے سیاہ باندھ نے سونیاں تسی تے رحمت للعالمین تساں تے بد دعا نہیں کرنی لیکن منہوں منگ دے پیار رب نو کو ہن دیر نہ کرے میرے نبی نے کہ چلو میں کہتا ہوں رب نو جے تسی آندے ہوتے انج میرے نبی نے ہاتھ اٹھا لینے یا اللہ جان نہ پائے میں تے بد دعا نہیں کردا جدو منہوں منگی کھڑے تے دا بیڑا کرا کر دے اللہ نے فرمایا سونیاں اصل اندر گل اے ہے دو گلاں نے جتھے تیرے رنگی جہاناں دی رحمت وسدی ہووے رحمت دیا ہوندیاں میرا عذاب نہیں آیا کردا سونیا بمار صلی کا اللہ رحمت للعالمین تو جو رہندے سونیا تے تیرے ہوندے والا میں اللہ اکبر ایتھے مہمان آ جائے میاں بیوی بول دے پیون تے چپ کر جاندے کھینا ایتھے کوئی اوپروں پرانا آ جائے ماں پہ اولاد نو کٹ دے پے خون نو دھی پوت نو برا بھلا کہہ رہے ہونا تے آندے نے چپ کرو مہمان آ گئے نے مہمان دے ترام کر دے کھینا خدا دی قسمیں کملی والے دیاں رب نے شانی بڑیاں بنائیاں نے سونیا میں کداں عذاب بھیجاں جدو تو رہندا میں جدو تو بیٹھو ہیں جنہ گلیاں تسی چل دے پھر دے جے میں کداں عذاب نازل کراں اللہ اللہ تے میرے نبی فرماتے ہیں یا اللہ جے میرے پارو تیرا عذاب نہیں آندا میری عزت ہے تے میرا کیے میں مدینے تر جاندا واں میں طیف چلا جاندا واں کتے ہور دے چلا جاندا واں انہوں تے مزہ چکھا دے اللہ نے جواب اندر کی فرمایا فرمایا کملی والیاں میرے محبوبہ اصل اندر گل وے میں عذاب تے نازل کر دیواں لیکن جدوں میرا عذاب آن لگدا وے اے ابو جہل کو پڑھنا شروع کر دیندے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اے بدبخت اودن تک ناشتہ نہیں کردا جدن تک 1000 وار استغفار نہ پڑھ لوے تے جڑا استغفار پڑھے بھاویں کافر بھی کیوں نہ ہوئے میں عذاب نہیں نازل کیتا کردا او جے کافر استغفار دی برکت نال اللہ دے عذاب کولوں بچ سکدا ہے تے آپاں کیوں نہیں بچ سکدے حضرت یونس نبی چلے گئے نے کشتی تے کشتی تو مچھلی دے پیٹ دے اندر مگر او قوم تے عذاب آ گیا بدل آ گئے نے گھٹاواں چڑھائیاں نے جڑے ویلے انہاں نے ویکھیا کہ اے تے عذاب لگدے نے اے تے آفت لگدی ہے اے تے مصیبت لگدی ہے ساری قوم جمع ہو گئی ہے گھر چھڑ کے بیبیاں بچے وڈے نکے سارے نکل آئے نے چٹیل میدان دے اندر آ گئے کھین جنہوں نے کی کیتا یونس نبی دی قوم نے استغفار شروع کر دیتی ہے استغفار شروع کر چھڑی ہے اللہ فرماتے نے انج قوم کھڑی ہے چٹیل میدان دے اندر ادھروں انج میرے عذاب آئے کھڑے نے جڑے ویلے میں انہاں دی استغفار سنیے بیبیاں کہہ رہیاں نے بچے نوجوان بڈھے نکے وڈے سارے استغفار پہ پڑھ دے نے تے میں اپنا گھلیا عذاب واپس کر لیا میں انہاں تے نہیں لاگو کیتا میں بھیج عذاب پچھا ہٹا لیا جتھے استغفار پڑے جاننا حضرت امام محمد بن حنبل رحمت اللہ علیہ استغفار دیاں برکتاں اور ضرورت ہے استغفار اور توبہ طیب ہون دی حضرت امام محمد بن حنبل ایویں جا رہے نے تے مسجد اندر بڑے نے تے آندے نے میں تھوڑا جنہ آرام کرنے اللہ امام اللہ دے ولی دی قبر روشن فرمائے اونچی آمین کو
بڑے وڈے محدث نے تے وہ مسجد دا جڑا خادم سی نا کہن لگا سی مسیح تے کسے نو رہن نہیں دیندے لمیا نہیں پین دیندے اج بھی کئی مسجداں دے اندر ہوندا ہے اگر کوئی پکھا چلا دے تے آندے نے چل نکل باہر اگر کوئی جناب بلب بال دے تے آندے نے بل تیرے پیو نے دینا ہے اگر کوئی نہان ماڑا بندہ آ جاوے تے آندے نے نکل تیرے گھر پانی کوئی نہیں ہے نہیں اللہ دے گھر دے اندر ایڈیاں سختیاں چنگیاں نہیں ہوندیاں جدوں گھر رب دے نہ میرا نہ کسے دا نہ کسے دے پیو دا گھر رب دے حق سب دے گھر رب دے حق سب دے نا اللہ ادوں بھی خادم کہن لگا کہ جی نہیں اسی ایتھے نہیں بہن دیندے رہن دیندے لمے پہن انہوں نے سی پتا کہ امام احمد بن حنبل نے سبحان اللہ انہوں پتہ ہی نہیں سی اللہ امام صاحب فرمان لگے اچھا چل رہن نہ دے لمیا نہ پہن دے تھوڑی دیر میں نو ایتھے انتظار تے کر لین دے انہا تک اوتھے ایک بندے نے نماز دا سلام پھیریا اٹھ کے نیڑے آ گیا انہیں کیا کچھ نہ کو اس پرانے پردیسی نو انہوں بھی نہیں پتا کہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے آندے نے او نان دا کم کردہ سی نانا دا لاہوریو نانا دا تو انہوں تے پتہ ہے نا اللہ نانا دا لاہوری تے جان دینے نا نان فروش نان پائی سی اللہ اسی جڑے پنڈو لوگ ہاں اسی تے نان بڑے اوکھے کھانے اسی تے کنک دے روٹی دے گجے ہلے ہوندے ہیں لیکن تسی شہری لوگ ہو نا او نان فروش سی او نان فروشی انہیں کیا اس مہمان نو میں لے جاندا ہاں سبحان اللہ اوے ماڑیاں دا دل ہی اللہ نے چنگا بنایا ہوندا ہے سبحان اللہ اللہ اکبر لے گئے جڑے ویلے لے گئے نے نا تے انج کر کے قبلہ قاضی صاحب بٹھائے نا منجی تے امام احمد بن حنبل رحم اللہ نو نان والا آٹا لے کے میدا لے کے جڑی شے لے کے گنن لگے نا نان پکان بنان واسطے پیڑے گھڑن واسطے نالے آٹا گندے نانا دا تے نالے آندے استغفر اللہ میری توبہ استغفار لکھ وار استغفر اللہ بیندے تے استغفر اللہ اٹھ دے تے استغفر اللہ پانی پاندے تے استغفر اللہ مکی دیندے تے استغفر اللہ گند دے تے استغفر اللہ امام صاحب کے بڑے خوش ہوئے کہ بندہ نیک لگ دے اللہ یاد لگ دے اللہ لوگ لگ دے فرماتے نے او نانا والیا اے استغفار کدوں دی پڑھدا میں آندے میری تے زندگی دا وظیفہ ہے آپ فرماتے نے تیری استغفار نے کوئی تینوں فائدہ بھی دیتا ہے آندے اللہ دیا بندیا پرانیاں پردیسیاں میں غریب ساں میرے کول اگلے ٹائم دا سی تے پچھلے ٹائم دا نہیں سی اس استغفار پڑھن دی برکت دے نال رب نے مینوں انہاں مالو مال کر چھڑے میرے کو لو سنبھالے ہی نہیں جاندہ اچھا ہور کی فائدہ ہویا ہے آندے استغفار دی برکت دے نال میں جڑی بھی دعا منگدا ہوں استغفار پڑھ کے اللہ میری فوری قبول کر دیندے نے اچھا انہیں کہ نہیں گل سنو ایک دعائے بڑیاں دنہ دی میں منگدا پیا ہاں استغفار بھی پڑھدا پیا تسبیحاں پڑھدا پیا لیکن او نہیں اجے پوری ہو رہی ایک نہیں پوری ہو رہی ہے باقی تے زندگی اندر استغفار دی برکت نال میری دعا رہی کوئی نہیں ہے امام صاحب فرماتے نے او کیڑیے آندے میں سنیے اللہ اکبر میں سنیے کوئی اللہ دا ولی ہے حنبل دا بیٹے نام دا احمد بڑا وڈا امام محدث نبی دا بڑا دیوانہ بڑا پروانہ کملی والے دا بڑا دیوانہ اللہ دے پیارے محبوب دا دنیا اللہ دے ولی دے دیدار نو ترسدی ہے میں اللہ کو یہ دعا منگیے یا اللہ پتہ کوئی نہیں زندگی دا کتے جیندیاں مینوں امام احمد بن حنبل ملا دے مینوں امام احمد بن حنبل ملا دے مینوں امام احمد بن حنبل دی زیارت ملاقات کروا دے میرا ایمان ہے میں استغفار پڑھدا پیا ہاں میری جے باقی کوئی نہیں موڑی رب نے تے یہ بھی ضرور پوری ہوئے گی امام صاحب فرمان لگی اللہ دیا بندیا میں ہی احمد بن حنبل اللہ دیا بندیا میں احمد بن حنبل اللہ نے مینوں اتفاق نال تیرا مہمان بنا چھڑیا ہے
استغفار دی برکت میرے بھائیو اج ضرورت قوم استغفار کرے اے صلاح بضابط آ رہے نے انہاں آفتاں تو تاں بچ سکدے ہاں کہ اسی استغفار پڑھیے جڑا بندہ استغفار پڑھ دے نا قرآن پاک دی آیت حدیث سنتے مکمل کریے فرمایا فَقُلْ تُسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا اور دوجا مقام رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا جڑا بندہ توبہ استغفار کر دے او زانی کفلا ڈاکو کفلا بدماش کفلا جدو توبہ کیتی ہے تے سویرے مر گیا تے دنیا یہ کہ دی شکل بگڑ گئی ہونی ہے ایدی لاش بو چھڑ گئی ہوئے گی اللہ والے ڈاکوے تے زانی تے زندگی گناہ وچ گالیے نام کفلے جڑ ویلے دنیا جوڑ کے آئیے نا ایدہ انجام ویکھن واسطے اللہ نے دے دروازے تے لکھا چھڑیا سی خبردار لوگو اپنیاں زباناں بند کر لو میرے بندے دے بارے کوئی منہوں کچھ نہ بولے قد غفر اللہ الکفلا میں کفلے ڈاکو زانی نو معاف کر چھڑے استغفار دی برکت نال میں نو اپنا بیلی بنا لے تے میں نو جنت دے چھڑیے استغفار دی برکت ہے بیان میرا مک گیا ہے میں کیسی عدل کرے تے اوے تھار تھار کمن اچیاں شانہ والے فضل کرے تے بخشے جاول کہیں موقع لے جے اسی ویکھیے عملہ والے ککھ نہیں ساڑے پلے مولا جے ویکھیے تیریاں رحمت والے تے پھر بلے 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 وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین